اللہ نے ارشاد فرمایا الذین یذکرون اللہ قیاما وقعودا وعلی جنوبهم ویتفکرون فی خلق السماوات والأرض والذین یبیتون لربهم سجدا وقياما وكانوا قليلا من الليل ما يهجعون وبالأسحار هم يستغفرون فاذكر اسم ربك وتبتل إليه تبتيلا جنیاں میں قرآن دیا آیتہ پڑھیاں ان سارے دا ترجمہ کسے بابے کو کرواواں تے انہیں آکھیا سی کہ لگی والیاں دی اکھ نہیں لگ دی لگی والیاں دی اکھ نہیں لگ دی یا رفیق تو تارے گندہ رو پردیس جنہ دے ماہی گئے او کرما مارے نہیں سوندے تے جس گھر دا مالک گھر نہ ہوئے اس گھر دے سارے نہیں سوندے انہوں میرا دل کردہ ترجمہ میں پیرے باہو کو کروا کے دیواں جدہ مرشد کوئی نہیں ہے چپ روے جدہ مرشد مولا علی ہے او بندہ بولے سبحان اللہ عربان سلطان نے فرمایا راتی رتی انہاں نیند نیاوے تے دنے بہت حیرانی ان ربک یعلم انک تقوم ادنی من ثلثی اللیل ونصفہ وثلثہ وطائفۃ من الذین معک ترجمہ بند راتی رتی انہاں نیند نیاوے تے دنے بہت حیرانی عارف دی گلے عارف جانے کی جانے نفسانی کر عبادت کچھ حاصل تھی بھی یا ایھا الناس اعبدوا ربکم الذی خلقکم والذین من قبلکم لعلکم تتقون کر عبادت کچھ حاصل تھی بھی وَعْبُدُ رَبَّكَ حَتَّى يَأْتِيَكَ الْيَقِينُ کر عبادت کچھ حاصل تھی بھی تیری ضائع گئی ہے جوانی ہوں میں قربان بنا تھی باہو جنا ملیا پیر جلانی پیر باہو نے فرمایا راتی رتی انہاں نیند نہ آوے فرما دینے رات ساری گزر جاندی انہوں نے ایک رتی نیند نہیں آؤں کیوں کیونکہ جنہ دی اکھ ماہی نہ لگ جے پھر انہوں دی اکھ نہیں لگ دی رات تقریباً پونا ایک ہو گیا تسی انج بیٹھے ہو جو میں محفل ہون شروع ہوئی ہے تو ہنو نیند بھی آئی ہے تسی نہیں جا رہے تسی اپنے نرم گداز بستر چھوڑ کے آئے ہو اپنی دکان مکان اولاد
تسی سوشل میڈیا سارا فیس بک واٹس ایپ ٹک ٹاک یوٹیوب فلمہ ڈرامے گانے کتنا کچھ چھوڑ کے انہیاں قربانیاں دے کے پیٹرول دا خرچہ کر کے اتھے آ کے زمین تے بغیر ٹیک لگاواں تو بیٹھے ہو وہ کیڑی چیز ہے جنہیں تو ہنو مجبور کیتا کہ رات 1 بجے آ کے تسی اس کھلے میدان چ بیٹھ جاؤ. یہ مطلب ہے تو عشق دی رمز دی سمجھ آ گئی کہ تو او سکون انہاں ساریاں چیزاں چ نہیں ملیا جڑا تسی ذکر مصطفیٰ وچ لیون واسطے آئے ہو. گھر چ ضدی بچہ ہوئے نا چھوٹا بچہ تے ماں لے آکے کہندی شاہ جی انہوں دم کر دیو آسی صاحب انہوں دم کر دیو انہوں نظر لگ گئی یہ ضد بڑی کر دے نہ سوندے تے نہ سون دیندے. یہ مطلب ہے کہ گھر چ ضدی بچہ ہوئے نہ سوندے نہ سون دیندے. صوفیاء فرماتے نے کہ عشق ضدی بچے بر گئی ہوندے یہ بھی آ جائے تے نہ سوندے تے نہ سون دیندے. میں نہیں ہے نہ ولیہ دیا راتہ مسلیاں تے جا کے گزر دیا. عشق آ جائے تے نہ سوندے تے نہ سون دیندے. وہ بھی کوئی عشق ہے جڑا انسان نو بستر تو اٹھا کے مسلے تے ہی نہیں بٹھائے. وہ بھی کوئی عشق ہے. اللہ والیاں دی جدو اکھ لگ جاندی ہے نا اپنے مالک دے نال پھر انہاں دی اکھ نہیں لگ دی. انہاں نو پتہ ہوندا کہ راتی اٹھنا تے جاگنا تے پھر رب نال ملاقات ہونی ہے. اس گل دی شاہ جی میں سمجھنے سی آؤں دی کہ اللہ والے ایک ایک رات ایک ایک سجدے چکے میں گزار لیندے سا. پر آج جدو دا سوشل میڈیا آیا نا تے ٹک ٹاک تے فیس بک تے میں ویکھنا نوجوان ساری رات سکرولنگ کر دیں گزار دیں دیں تو کہندے رات دا پتہ ہی نہیں لگا کیڑے ویلے گزر گئی. پھر میں سمجھ آئی کہ انسان جتھے لذت ملے نا انہوں وقت دا پتہ نہیں چلدا. تینوں لذت ایتھے مل دی ہے انہوں لذت ایتھے مل دی ہے. سارے سکون دی تلاش چیئے نا انسان کو کوٹھی ہوئے کار ہوئے بنگلہ ہوئے وفادار بیوی ہوئے با ادب اولاد ہوئے بینک بیلنس ہوئے نوکر چاکر ہون پر دل چ سکون ہی نہ ہوئے تے کی کرنی ہو ساریاں لذتاں تے ہوئے ککھاں دی کلی تے ہوئے سکون. پھر اصل دولت سکون ہے نا اصل دولت سکون ہے نا. میری ملت دے نوجوانوں لوگاں نو سکون موبائل چ ملدا ہے پر اللہ والے نو سکون مصلی تے ملدا ہے. انہاں نو پتہ نہیں لگدا رات کیڑے ویلے گزر گئی. وہ کہندے نے ازل تو لے کے اب تک دے ایکو ہی رات بن جائے میں وہ ساری رات ایکو سجدے چ گزار کے ٹر جاواں. یہ میں تانوں نہ دے جگراتے ول لے گیا تے ساری تقریر جگراتے تے ہو جانی ہے پر میں جگراتے دا نہیں میں جاگن والیاں دا ذکر کرنا ہے. لفظ ولی دے 18 معنی کتنے ملا علی قاری رحمت اللہ علیہ نے مرقات اندر لفظ ولی دے 1.5 درجن 18 معنی لکھے. اگر ایک ایک معنی تو گفتگو کریے تو علیحدہ علیحدہ تقریر ہے. لفظ ولی دا پہلا معنی تے ترجمہ ہے الولی الوارث. ولی او ہوندا جڑا وارث ہوئے. ہن اللہ بھی ولی ہے وہ بھی وارث ہے. قرآن کے اندر رسول بھی ولی ہے وہ بھی وارث نے. آج جڑا تسی تے گڈی تے سٹیکر لگا لے دو نا اللہ نبی وارث تے کئی بیلی کہندے نے اللہ تے وارث ہے نبی کیویں وارث ہے. بھائی نبی انج وارث ہے. حضرت انس بن مالک دی امی جان حضرت انس نو بچپن چ میرے نبی کو لے آئیاں تے کہہ لگی یا رسول اللہ میرا بچہ یتیم ہو گیا اے دا باپ دا سایہ اٹھ گیا تے ہاتھ جوڑ کے تے رو کے کہنے لگی میرے پتر دا وارث کون ہے کون ہے دا والی وارث ہے. میرے آقا نے فرمایا انا ولیہم فی الدنیا والآخرہ. فرمایا میں تیرے پتران دا دنیا چ بھی وارث ہاں تے آخرت چ بھی وارث ہاں. پتہ لگ گیا اللہ تے وارث ہے نبی بھی وارث ہے. ان قرآن کے اندر کہ ولی بھی وارث ہے. آؤ در رب دے قرآن کو پوچھئے کہ یا اللہ ولی کادا وارث ہے. صداد عرص مبارک تے آن والیو آؤ در ولی دی وراثت وکھئے ولی کادا وارث ہے. پڑھئے قرآن. تسی نہیں بولے نہیں تے پڑھ میں دینا. کوئی اور محفل ہوندی نا تے میں پوچھنا سی لنگر ہے کہ نہیں. ایتھے عرص ہے ایتھے تے لنگر ہے ہی ہے بھائی. پوچھن دی لوڑ ہی کوئی نہیں. تھوڑا لنگر گھروں بھی کھا کے آیا کرو بندہ سبحان اللہ کہیں جو گا ہو جاندہ ہے. تے جیدی امی نے 10 کے بھیجے کہ تو پلے کملی والے دے لنگر تے سنی ماں دا پتر بولے سبحان اللہ. جدہ کھائیے او دا ہی گائیے. جدہ لنگر مدینے ہوں دا اچھا بولے سبحان اللہ. اللہ نے رشاہ فرمایا وَلَقَدْ كَتَبْنَا فِي الزَّبُورِ مِن بَعْدِ الذِّكْرِ أَنَّ الْأَرْضَ يَرِثُهَا عِبَادِيَ الصَّالِحُونَ.
پروردگار نے ارشاد فرمایا تسی اپنے زر تے زیور تے زمین دا وارث اپنی اولاداں نو بنا دے ہو. اللہ فرماتا میری اولاد کوئی نہیں، میرا پتر کوئی نہیں. فرمایا تسی اپنی زمیناں دا اپنے پتراں نو وارث بنا دے ہو. فرمایا میں اپنے ولیاں نو اپنی زمین دا وارث بنا دیتا ہے. عرض کیتی یا اللہ کیا ولی صرف زمین دا وارث ہے؟ اللہ نے فرمایا نہ ولی دی وراثت نو ایڈا چھوٹا نہ سمجھیا جے. پروردگار نے ارشاد فرمایا تلک الجنت التی نورث من عبادنا من كان تقيا ان الذين آمنوا وعملوا الصالحات كانت لهم جنات الفردوس نزلا اولئك هم الوارثون الذين يرثون الفردوس هم فيها خالدون. جڑا میں پڑھنا پیا یہ بھی تے قرآن ہے نا. لوگ قرآن حدیث پڑھ کے کہتے ہیں بابے شاہی کوئی نہیں، تے میں بھی تینوں قرآن حدیث پڑھ کے دساں بابے تے شاہی بڑی نے. تو تسی عجب ہی نہیں بولے سبحان اللہ. اچھا جی اللہ نہ کرے کو فوت ہو جائے نا تو لوگ شام نو دے گھر فاتحہ پڑھن جانتے دعا پتہ کی کر دینے اللہ انہوں جنت الفردوس دے وے. کیڑی جنت؟ سارے بولو کیڑی؟ جنت الفردوس. 8 جنتاں نے 8 طبقے نے جنت دے. جڑی سارے تو اچھی تے بلند جنت دے نا انہوں جنت الفردوس کیا جاندے. موجہ ہی موجہ تے اسی کہنے جنت الفردوس دے میرا با. تے قرآن چا رب پتہ کی کہندے اللہ فرماتا ان الذین آمنوا وعملوا الصالحات کانت لهم جنات الفردوس نزلا. رب فرماتا او جڑی جنت الفردوس دعاواں چ منگنا نا اولئک هم الوارثون الذین یرثون الفردوس هم فیہا خالدون. فرمایا جڑی جنت الفردوس دعاواں چ منگنا اسے جنت دا وارث میں ولیاں نو بنا دیتا. پہلے اعلان کر دیتے ہیں. فرمایا جنت بھی ہے نہ دی تے زمین بھی ہے نہ دی. فرمایا میں اپنی زمین دا وارث اپنے ولیاں نو بنایا ہے. اپنے ولیاں نو بنایا. قرآن نہ ہوئے میں دو مدارا ان الارض یارثھا عبادی الصالحون. فرمایا وہ جڑے میرے صالحین بندے نے نا صالحین یاد رکھو نیک ہور ہوندا تے صالح ہور ہوندا ہے. نیک او ہوندا جڑا نماز پڑھے روزہ رکھے حج کرے زکات دے اے دا فائدہ انہوں ہی ہے. نیک او ہوندا جڑا آپ نیک ہوئے. صالح او ہوندا جڑا مندر کو بھی گزرے نا تے ہندوؤں نو کلمہ پڑھا کے نال لے جاوے. او صالح ہوندا. اللہ فرماندا جڑا صالح ہوئے نا پھر نماز وچ نمازی پتہ کی کہن گے السلام علینا وعلی عباد اللہ الصالحین. فرمایا صالح بن کے قبر چ ٹر جا قیامت تک نمازیاں دا سلام آندا رہے گا. تے اسی انہاں قبراں تے جانے جڑی صالحین دیاں قبراں نے جڑیاں صالحین دیاں قبراں تے. اسی اگر معاذ اللہ قبر پرست ہوندے تے ایتھے ہور بڑے قبرستان نے اسی اوتھے کیوں نہیں گئے؟ اسی ولی دی قبر تے کیوں جانے ہیں؟ اسی داتا صاحب تے بابا فرید دی قبر تے کیوں جانے ہیں؟ ایدہ مطلب ہے ساری قبراں تے اسی بھی نہیں جاندے. اسی انہاں قبراں تے جانے ہیں جڑے السلام علینا وعلی عباد اللہ الصالحین جنہ وچ نماز وچ بھی سلام پڑھیا جاندا ہے نا. اسی انہاں صالحین دیاں قبراں تے جانے ہیں. انہاں دے نال ہی رب نے جنت الفردوس دے وعدے کیتے. فرمایا انہاں نوں میں جنت دا وارث بنا دیتا. لے چلا میاں صاحب دے دربار ہوتے. سنی ماں دا پتر بولے سبحان اللہ. عربِ گڑی رحمت اللہ علیہ فرما دے لیں قلم ربانا بھائی قلم ربانا اے ہاتھ ولیاں دے ولی لکھن جو من بھاوے ولیاں وانو رب طاقت بخشی او لکھے لکھ مٹاوے. ولیاں نو رب طاقت بخشی او لکھے لکھ مٹاوے.
میں تینوں دسائیں کادے کادے وارث نے حضرت بابا جی فرید الدین گنج شکر رحمت اللہ علیہ آپ دے چند مرید آئے تھے وہ کھاندے پیندے سن مربیاں دے مالک سن انہاں عرض کی تھی بابا جی تو اڈے کل مہمان بڑے ہوندے نے ہر ویلے لنگر پکدا رہندا ہے تے بابا جی اے جڑا زمین دا مربع نا اے اسی تواڈے نام لگا دیتا ہے تے جتنی فصل ہوئے وہ ساری لنگر شامل کرو قیامت تک سانو ثواب ملتا رہے گا بابا جی زمین دا ٹکڑا رکھ لیا تو تھے فصل لوگوں نے لنگر پکوا کے کھا رہے تسی داتا صاحب رات 2:30 بجے بھی جاؤ نا تے لنگر کھانا کھلا ہوندا ہے بابا فرید دے دربار تے جاؤ کوئی نہ کوئی لنگر مل ہی جاندا ہے کچھ نہ ملے تے شکر تے ملدی ہے نا داتا صاحب تے بابا فرید دربار دے جو ہی دروازے چو نکلو سامنے ہوٹل نے انہاں ہوٹلیں چا کھانا کھاؤ نا تو تسا جو اٹھنا نہیں تے کھانے دا بل پہلے آ جانا کہ تسا کھانا کھا دا بل دیو تے سامنے دروازہ داتا صاحب دا اتھے جنہ مرضی کھاؤ کدے بل نہیں آیا اوہی خانقاہ نظام ہے جڑا مدینہ طیبہ تو ٹریا او جڑا صفحہ دے اس تھڑے تو ٹریا کہ میرے نبی صفحہ دے بیٹھے انہاں فقیر صحابہ نو اپنے گھر چو لنگر خانے چو لنگر بھیج دے سن تے انہاں دا گزارہ ہی محمد دے ٹکڑیا پہ ہوندا سی اوہی خانقاہ نظام ہے جڑا اج تک 1500 سال تو چلا رہے ہیں گرامی قدر حضرات بابا فرید الدین گنج شکر رحمت اللہ علیہ نے زمین رکھی چند دن بعد قبضہ گروپ والے آگے انہاں کہا بابا یہ زمین تے ساڑی ہے فرمایا بھائی بیلیوں میں نو تے میرے مریدہ نے تحفہ دیتا ہے نظرانہ دیتا ہے انہاں جا کے قاضی دی عدالت ہوتے نا ویچنا بابا جی تے مقدمہ کر دیتا جدو بابا جی قاضی دی عدالت چ پیش ہوئے نا تے قاضی کہنے لگا بابا یہ زمین کی دیئے تے بابا فرید قرآن پڑھیا تے فرمایا قرآن تے کہندہ ان الارض یارثھا عبادی الصالحون قرآن تے کہندہ زمین ولیاں دی ہے قاضی کہنے لگا بابا جی کوئی رجسٹری کوئی کارڈ کوئی گارنٹی کارڈ کوئی سرٹیفکیٹ کوئی سند کوئی کاغذات ہیں کوئی انتقال کوئی آپ نے فرمایا بیلیا منو تے مریدہ نے نظرانہ دیتا ہے میرے کل کوئی ادھی رجسٹری کوئی انتقال کچھ بھی نہیں قاضی کہنے لگا پھر بابا زمین تیری تے نہ ہوئے تے بابا فرید مسکرا کے فرمان لگے قاضی صاحب جی گل کاغذاں تے یاگیے تے پھر انج کرنے ہیں کاغذ کی کرنے ہیں آج اس زمین کو لوگ پوچھ لینے تو کی دیئے ہیں قاضی کہنے لگا بابا مت ماری کی کدے زمینہ بھی بولیاں نے فرمایا لوگاں دی ہوئے نہیں بول دی فرید دی ہوئے بول پہن دیئے نوجوانوں جڑے ویلے وقت مقرر ہو گیا قاضی قبضہ گروپ والے نہ لا گیا بابا جی اپنے مریدہ نہ لا گئے جڑے ویلے پہلی دے بننے دے کھلو گئے بابا فرید قاضی نو فرما دینے قاضی پوچھ زمین کی دیئے قاضی زمین والوے کے کہنے لگا زمین تو کی دیئے زمین دے ذرے ذرے چویا بہت آئی او قاضی نے اپلے کھیچنا لے جائیں اے دنیا دی زمین بھی فرید دیئے او جنت دی زمین بھی فرید دیئے زمین بھی فرید دیئے تے او زمین بھی فرید دیئے قرآن نے دسیا کہ زمین دے وارث نے ایک کمائی آئی بابا جی کو توجہ ہے بھائی نا اے جڑے تسی بابے فرید دے گوانڈ رہن دیو بابا فرید دے نا تے تسا سبحان اللہ نہیں اکھنی تے کی کشمیر آلے آکے اکھنی بھائی لنگر تسی کھائے جاندے تے سبحان اللہ کسی اور کہنی اچھا بولو سبحان اللہ ہاتھ چکو میں نو پتہ لگے میں جوندے جاگ دے چھ بیٹھا سبحان اللہ مائی آگی بابا فرید کلتے کہنے لگی اے فرد الفرید اے فرد الافراد اے فرد واحد اے زہد الانبیاء بابا جی فرید میری صبح بیٹی دی شادی ہے تو کوئی مدد کرو بابا فرید رحمت اللہ علیہ کل اس ویلے کوئی دنیا دا مال نہیں سی وقتی طور تے آپ نے انج ویکھیا تے او سامنے ایک مٹی دا ڈھیلا مائی نو فرمان دے مائی جی او مٹی دا ڈھیلا پکڑ کے لے آؤ مائی لے آئی اے اس طرح کر کے نا تلی تے رکھ کے نا مٹی تے بابا جی نے فرمایا لا الہ الا اللہ محمد رسول اللہ انج پھوک مار کے تے مٹی دا ڈھیلا مائی نو پکڑایا بابا جی دے ہاتھ چ مٹی دا ڈھیلا مائی دے ہاتھ چ گیا تے سونے دا ڈھیلا فرمایا جا بی بی ہون بیٹی دی شادی دے اخراجات کر عورتاں بڑیاں ناقص العقل ہوں دیاں
ناقص العقل دا اے مطلب نہیں کہ انہاں دی عقل ناقص ہوندی ہے، اے ناقص جڑا ہے فائل دے وزن تے وے، اے دا مطلب ہے اے عقل نو ناقص کر دیندیاں نے، اے ناقص العقل نے۔ او عورت نے ڈھیر لا لیا مٹی دا تے ساری رات کلمہ پڑھ پڑھ پھوکا مار دی رہی، سویرے اٹھ کے ویکھیا تے مٹی دی مٹی آ کے بابا فرید نو کہنے لگی کلمہ تو بھی اسے نبی دا پڑھیا ہے تے میں بھی اسے نبی دا پڑھیا ہے، تو ایک باری کلمہ پڑھ کے پھوک ماری، مٹی سونا بن گئی، میں ساری رات کلمہ پڑھ پڑھ پھوکا مار دی رہی ہاں۔ بابا فرید مسکرا کے فرمان لگے کلمہ تے ایکو نبی دے پڑھیا ہے، پر زمین دا وارث میں بن کے آیا، تو وہاں بن کے آئی۔ مٹی دی خاصیت نہیں بدل دیتا، سونا بنا دیتا۔ پڑھے لکھے نوجوان نو تسی آکھو گے آسی صاحب کتابی گلاں نے، یاد رکھو بابا فرید نے فرمایا بی بی اسی ولی کو مٹیاں نو سونا بنان نہیں آئے، اسی تے دسن آیا کہ جے ولی پھوک مارے تے اس مٹی دا سونا بن سکتا ہے تے بندہ تیرا وجود بھی ایسے مٹی دا بنیا۔ تسی نہیں سمجھے تے میں اور آسان کرا سارے نو گل سمجھ آ جائے۔ مٹی دا ڈھیر پیا ہوئے او 10 سال پیا رہے، 20 سال پیا رہے، 30 40 50 100 200 سال پیا رہے تے ڈھیر دا ڈھیر ہی ہے۔ تے جے کولو کمہار گزر جائے تو کمہار اس مٹی نو اٹھا کے نال لے جائے، وہ جا کے انہوں گو کے تے پھر انج کرے گا، یا دا پیالہ بنا دے گا، یا دی ہانڈی بنا دے گا، یا دا طباق بنا دے گا، یا دی کنالی بنا دے گا، یا دا کو سونا جا برتن کو ظروف سونا جا بنا دے گا۔ اے دا مطلب ہے مٹی پئی رہندی تے ڈھیر دا ڈھیر ہی سی، ہاتھ کاریگر دے لگے سونے جی شے بن گئی، او بندیا تو بھی مٹی دا ہی بنیا ہے، پیا رویں تے ڈھیر دا ڈھیر ہی ہے، ہاتھ کاریگر دے لگ جائے تو سونے جی شے بنا دیندا ہے، تو ہاتھ تے کاریگر دے لگ، کسی اللہ والے دے ہاتھ تے لگ، پھر ویکھ تیرے وجود دی مٹی نو کی سونا بنا دے گا، پھر تینوں کچھ نہ کچھ ضرور بنا دے گا، پر کسی اللہ والے دے ہاتھ تے لگ، کسی دے نگاہ وچ تے آ۔ میں نے جپڑیا کرنا بندے رب دے آئے، نظر کر کے آئے، تقدیر بدل دے بند رب دے، نظر کر کے آئے، تقدیر بدل دے اے بندے رب دے، نظر کر کے تقدیر بدل دے لکھی ہوئی قلم والی تحریر بدل دے او لکھی ہوئی قلم والی تحریر بدل دے۔ بندے رب دے نظر کر کے تقدیر بدل دیں دے، لا يرد القضاء الا الدعاء۔ حضور نے فرمایا تقدیرہ نہیں بدل دیاں پر دعاواں تقدیرہ بھی بدل دے دیا۔ بندے رب دے نظر کر کے، اقبال نے فرمایا نگاہ مرد مومن سے بدل جاتی ہیں تقدیریں، اگر ہو ذوق یقین پیدا تو کٹ جاتی ہیں زنجیریں۔ نگاہ مرد مومن سے بدل جاتی ہیں تقدیریں۔ ایک نگاہ والی کرنا، ایک نگاہ سنا دے ماں گل، تھوڑا جا حولا بولو، پینڈ آواز نہیں جانی چاہیے دی، تے ہاتھ بالکل نہیں چکنا مت کے دے کوئی شہید ہی نہ ہو جائے۔ میں نے 26 سال ہو گئے خطابت کر دیا، ساری دنیا میں پھر لئے، پر میں نے آپ پتا شاہ جی لگا کہ کئی بیلی کروں صلاح کر کے اندھنے کہ مولوی ٹیل لالے میں نہیں بولنا، انہاں بیلیاں نے 26 سالہ چا میں بھی نہیں جب بلا سکیا، جیڑے بغیر صلاح دے آئے ہونا او بولو سبحان اللہ۔ اے پائی غلام مصطفیٰ بڑا ڈاڈا بندہ ہے، میں نے وقتنا لوگوں کو لینی سبحان اللہ کروان دے ہو، تے اے بیلی تھوڑے کو بولے ہی نہیں، روند نہ مارو تے اچھا بولو سبحان اللہ۔ آج گلہ خراب ہو جائے لوگ پوچھو تیرے گلے نو کی ہویا، آکھی ولیاں دے ڈیرے تے گیا ساتھ شانہ بیان ہو دیا، پھر میں سبحان اللہ کہتا رہا۔ میری ملت نوجوانوں ولیاں دی نگاہ ہو جائے تے تقدیراں بدل جان دیا۔ یا جو صحابہ کہف جڑے رات نو نکلے،
عیسیٰ علیہ السلام دے امتی سن تے وقت دا بادشاہ دقیانوس ہر اس بندے نو قتل کر دیندا ہے جڑا عیسیٰ دا کلمہ پڑھ دے۔ نوجوان وزیراں دے بیٹے سن، بڑے امیر بچے سن، تے وہ راتوں رات اپنا شہر چھوڑ کے نکلے کہ کدھر بادشاہ نو پتہ لگ گیا کہ اسی عیسیٰ علیہ السلام دے امتی ہاں تے سانو قتل نہ کر دے بھی۔ وہ مرتبہ ولایت ہوتے سن نوجوان، اور راتوں رات نکلے تے چھوٹا جا سرخ رنگ دا ایک کتا بھی انہاں دے پیچھے لگ گیا۔ ایک ولی نے دھتکار کے کتے نو آکھیا کہ تو بھونکے گا، کو فوجی کو پولیس والا ویکھ لوے گا، اسی قیدی ہو جانا، پھانسی لگ جانا ہے، تیرا جانا کچھ نہیں۔ تے کتا پکار کے کہنے لگا نہ میں پونکاں تے نہ میں ٹونکاں تے نہ میں شور مچاواں، ہورے نسبت پاکاں لوکاں کتے میں بھی بخشیا جاواں۔ میں اپنی بخشش دی نیت لے کے تواڈے پیچھے جا رہے، میں نہیں بھونکدا۔ انہیں آکھیا جڑے ولیاں نو بھونک دے نے نا، میں انہاں چوں نہیں، جڑے ولیاں نو بھونک دے نے میں انہاں وچوں نہیں۔ الغرض ولی جا کے نا ایک غار وچ آرام کرن لگ پے تے سو گئے تے کتا غار دے دروازے اگے نا سو گیا۔ 309 سال ولی ستے ہی رہے، 309 سال کتا باہر ستا رہا۔ 6 مہینے بعد ولی آندے نے فرشتے تے او آکے تے انہاں ولیاں دی کروٹ بدل جاندے نے کہ انہاں دا جسم کدھر گل سڑ نہ جاون، کدھر ان تھکاوٹ نہ ہو جائے۔ 6 مہینے بعد فرشتے آکے کروٹ بدل دے نے، جدو ولیاں دی کروٹ بدل کے جان لگ دے نے تے جاندے جاندے کتے دی کروٹ بھی بدل جاندے نے۔ کتا کدھر بیٹھا ویکھو توجہ کریو، کتے دی عادت ہوندی جدو بیٹھ دے نا وہ اپنے بازو بھی اگے کر لیندا ہے تے اپنے پاؤں بھی اگے کر کے بیٹھ دے۔ اللہ نے قرآن جو دے بیٹھن دا انداز بھی ایو ارشاد فرمایا، فرمایا وَقَلْبُهُمْ بَاسِطٌ ذِرَاعَيْهِ بِالْوَصِيدِ، فرمایا ان کا کتا ان کے در پر بازو پھیلا کے بیٹھ گیا۔ کتا نہیں، ان کا کتا، ان کا، جب تک ان کا نہ ہوگا تو قیمت ہی کوئی نہیں۔ جدو ان کا ہو جائے نا پھر قرآن چ کتے دا ذکر آ جاتا ہے، پر ہوئے ان کا۔ فرمایا ان کا کتا ان کے در پر بازو پھیلا کے بیٹھ گیا۔ حضرت جمال موسلی رحمت اللہ علیہ کے ولی گزرے نے، مدینہ طیبہ گئے تھے، بیمار ہو گئے، آخری بیلہ شاہ جی جدو آیا نا تے مریدہ نو فرما لگے انج کرے میں جنت البقیع چ دفن کریو، تے جدو میں نو قبر بنا لو نا میری، تے پھر قبر دے اتے جدو کتبہ لگاؤ کہ دو اتے لکھو وَقَلْبُهُمْ بَاسِطٌ ذِرَاعَيْهِ بِالْوَصِيدِ، ان کا کتا ان کے در پر بازو پھیلا کے بیٹھا ہے۔ فرمایا میری قبر تے یا لکھو کہ آؤ سرکار دو عالم دا کتا انہاں دے بوئے اتے بازو پھیلا کے بیٹھے۔ اس ولیاں دے کتے نے دسیا کہ ولیاں دے بوئے آئیے تے آکڑ کے نہیں آئی دا، بازو پھیلا کے آئی دے، اتھے آجزیاں لے کے آئی دے، اتھے جھک کے آئی دے۔ ہن گرامی قدر حضرات امام غزالی رحمت اللہ علیہ فرما دنے کہ اے ولی تے جنت جانے نے پر پڑھے لکھے نوجوان تشریف فرماؤ، جنت جامل لی 2 چیزاں ضروری ہیں۔ ان الذین آمنوا وعملوا الصالحات کانت لہم جنات الفردوس نزلا، بندہ مومن بھی ہوئے تے عمل بھی صالح کیتے ہون، ہن نہ کتا مومن تے نہ عمل صالح، پر جانا جنت ہے۔ بھائی ہن کتے نو کیڑی شاہ جنت چلیا چلی ہے، نہ او دے کل ایمان تے نہ او دے کل عمل صالح، نہ انہیں نماز روزہ حج زکات کوئی انہیں عمل صالح بھی نہیں کیتا، پر جانا انہیں جنت ہے، کیویں جائے گا؟ ساڑھے فیصل آباد نے ایک بہت بڑے خطیب گزرے نے، انہاں دا نام سی حضرت علامہ پیر سید افتخار الحسن شاہ زیدی رحمت اللہ علیہ۔ آپ فرماتے ہیں میں ایک دن ٹرین جو سفر کر رہا تو ٹکٹ لینا بھول گیا، فرماتے ہیں جدو ٹرین ٹری نہ تے او ٹکٹ چیک کر دا پہ آوے تے منو خیال آیا میں تے ٹکٹ لینا بھول گیا، یا تے منو اگلے سٹیشن تے اتار دے گا، یا گرفتار کرا دے گا، یا میرے کو 11 گنا جرمانہ لوے گا۔ آپ فرماتے ہیں میں گھبرا کے اس طرح کر کے ڈبے چ جھاتی ماری نا تے او سامنے ایک بڑا سونا جا بابا بیٹھا، تے بابا کون ہے؟ تاجدار چورا شریف، میرا مرشد خانہ۔
میرے مرشد کامل حضور یوسف المشائخ رحمت اللہ علیہ دے دادا جان قطب العالمین حضرت پیر سید حیدر شاہ بادشاہ رحمت اللہ علیہ تے نال آپ دا خادم بیٹھا ادھر چکر قریب آ کے کہندا مولوی جی ٹکٹ تے آپ اشارہ کر کے کہنے لگے جی میں اونا نالا میں اچھا جڑا کسے نال ہے او دا تصور کر کے آکھے میں اونا نالا چیک کرنے جا کے بابا جی نے آکھا ٹکٹ بندے آپ دو سن پر ٹکٹاں اپنے 3 چیک کرائیاں وہ چیک کرتے ٹکٹ چیک کر کے چلا گیا تے اٹھ کے پیر افتخار الحسن شاہ زیدی فرماندے نے میں بابا جی دی نال سیٹ تے بیٹھ گیا تے میں جا کے عرض کی تھی بابا جی بندے تسی 2 تے ٹکٹاں 3 کیوں لئیاں تے بابا جی مسکرا کے فرماندے نے مینوں پتہ سی کوئی بغیر ٹکٹا بھی آ ہی جاندا ہے کوئی بغیر ٹکٹا بھی آئی جادا فرماتے نے میں دنیا دی اکھے میں نال مینوں بچا لیا نہیں نوجوانوں جڑے ویلے قیامت دا دن آوے گا انجی سارے نے ٹولیاں بنا کے جنت والے جانا ہے اس کتے نے بھی جنت والے جانا ہے میرا ایمان کہندا فرشتیاں جنت دے دروازے سے کھلا اور کے پوچھنا ہے او ذات دے کتیاں جنت وال کدھر آ رہے ہیں انہیں آکھنا ہٹ جاؤ نہ کلا نہیں آیا میں اونا میں اونا نالا تے جڑا ہوئی اونا نال جائے او پاویں پھر کتا ہی ہوئے جنت چ جاندہ ہے بندے رب دے نظر کر کے تقدیر بدل دے دے او تقدیرہ ہی بدل دے دے اتھے پھر کتا بھی جنت چ چلے جاندے جڑا اللہ والے دے دروازے تے آ کے بہ جان آر پہ کڑی رحمت اللہ علیہ فرماتے ہیں قلب میرے تے قلب میرے جندرا بجیا کنجی سایاں ہاتھ تیرے ایک کنجی سایاں ہاتھ تیرے اے نام خدا دے نام خدا دے کولی جندراؤ دلو لگے دل میرے تسی بھی کسی اللہ والے کل جایا کرو اتھے پیران کل آیا کرو آکھا کرو قلب میرے تے جندرا وجیا تے کنجی سائیاں ہاتھ تیرے حضرت پیر جماعت علی شاہ صاحب محدث علی پوری رحمت اللہ علیہ آپ کو لابدہ مرید آیا تے کہنے لگا بابا جی اے میرا پتر ہے تے ایک سکھنی تے عاشق ہو گئے انہوں درہ سمجھاؤ بابا جی نے سمجھایا اگلے دنوں بابا پھر آگیا پتر لگ کہنے لگا حضور منع نہیں ہویا اے رات انہوں ملن گیا سی پیر جماعت علی شاہ صاحب نے پھر سمجھایا تیسرے دنوں پھر آگیا کہنے لگا اے منع نہیں ہویا نو پھر منع کرو تیسرے دن سمجھایا چوتھے دن پھر آگیا کہنے لگا بابا جی منع نہیں ہویا پھر جماعت علی شاہ صاحب جلالے چاہ کے تو اس منڈے نو فرمان لگے اوے پترہ تو گناہ چھڑنا ہے کہ نہیں کہنے لگا بابا جی میرے کو گناہ چھوٹ دا نہیں آپ جلالے چاہ کے فرمان لگے اج تو بات تو میں نو گناہ کر کے وکھاویں یا تو گناہ چھڑے گا یا میں فقیری چھڑ دے گا جدو ساڑھے بابے تقدیرہ بدلن تے آؤنا پھر چور آوے تو انہوں کتب بنا کے بیج دیں شرک پردہ تاجدار حضرت میاں شیر محمد شرک پوری رحمت اللہ علیہ میاں شیر ربانی اثر دی نماز پڑھ کے مسلط بیٹھے تھے آپ دا مرید اپنا پتر لے کے آیا کہنے لگا میرے پتر دا نام فتح محمد حافظ قرآن ہے تھوڑا جب تو ادھر ہو جو میرا ساؤنڈ والے نہ رہتا ہوں یہ حافظ قرآن پر نماز نہیں پڑھ دینو سمجھاؤ حضرت میاں شیر ربانی اس بچے نو فرمان لگے فتح محمد پتر نماز کیوں نہیں پڑھ دا کہنے لگا بابا جی میرا نماز ہے دل نہیں لگ دا اے میرے والے کیوں بابا جی نے اپنی شہادت دی انگلیوں دا دل تے رکھی تے دلوں تے انگلی رکھ کے فرمان لگے جا دل لگیا کرے گا جا دل لگیا کرے گا پھر انج دل لگا انج دل لگا انج دل لگا اثر دی نیت کر کے کھلوندہ مغرب ہو جاندی ہے عشاء دی نیت کر کے کھلوندہ فجر ہو جاندی ہے بندے رب دے نظر کر کے تقدیر ہی بدل دیں وہ ساڑھے بابے جو نگاہ کرن پھر تقدیرہ بدل دے دے
حضرت پیر مہر علی شاہ صاحب گولڑے دا تاجدار تسی نا سبحان اللہ بولیو تو انہوں کدھر نظر نہ لگ جائے پیر مہر علی شاہ صاحب رحمت اللہ علیہ دے دور نا ایک گجرات ڈاکو گزرے دا نا سی گامو ڈاکو اتنا مشہور ڈاکو سی کہ شام ویلے اعلان کر دیندہ سی کہ اج میں فلان چودھری دے گا ڈاکا مارن جانا ہے جڑا روک سکتا روک لوے اتنا بڑا ڈاکو ایک دن راول پنڈی دے بازار چو گزریا تے او پیر مہر علی شاہ صاحب سامنے تو آ رہے سید بھی ہوئے ولی بھی ہوئے عالم بھی ہوئے تے خوبصورت سا نہ تے انہیں ویکھیا تو انہیں خیال آیا بابا بڑا سونا ہے تے دا مرید نہ ہو جاواں گولڑا شریف جا کے پیر مہر علی شاہ صاحب دے ہاتھ رکھ کے کہنے لگا بابا جی میں مرید بنا لو پیر مہر علی شاہ صاحب ایک کے فرمان لگے تیرا نام کدھر گامو تو نہیں کہنے لگا جی بابا جی میرا نام گامو ہے فرمایا گامو ایک گل یاد رکھی جدو ولیاں دے مرید ہو جائیے نا پھر پیران دے آنکھیں لگنا پہندا ہی انہیں ہاتھ چھوڑا لیا تے کہنے لگا بابا جی نماز آنکھوں کے پڑھاں گا روزہ رکھاں گا حج کراں گا زکاة بھی دے دے گا پر چوری میں نہیں جے چھڑنی اے میرا کاروبار ہے تے اے میں نہیں چھڑنی کیونکہ عادتاں پہیاں جاندیاں نہیں پاویں ہون چنگیاں تے پاویں ہون مدیاں جنہاں نو عادت پئی ہوئے نا او محفل تے یا مسجد چاہوں تے جتی کدے اپنی پاک نہیں گئے ایس رہی ہے نا جی او مسجد دے پکھے بھی لا کے لے جاندے ہیں جنہاں نو عادت پئی ہوئے انڈیا دا شہر رامپور اتھے کلہ دے ولی گزرے نے حضرت سید عبداللہ قادری رحمت اللہ علیہ وہ مسجد بنوارے رامپور دے اندر تے شام نو مزدوراں جدو مزدوری لینا ہونا نا تے بابا جی نے مسلح تھلے پیسے دینے ایک مزدور نو خیال آیا کہ بابے نے مسلح تھلے نہ کوئی خزانہ دفن کیتا ہے جتو پیسے دین دے عشاء دی نماز پڑھ کے سارے چلے گئے تو مزدور آ گیا انہیں مسلح چکیا تے زمین کھودنی شروع کی تھی ساری رات زمین کھود دا رہا پانی نکل آیا تا دولت نہ ملی فجری ویلے دی اذان ہوئی تو انہیں زمین برابر کی تھی مسلح بچھا کے چلا گیا اگلے دن مزدور پھر مزدوری کر کے آئے تھے بابا جی پھر مسلح تلے پیسے دی جاون او مزدور آیا تھے بابا جی انہوں نے ڈبل دیاڑی دیتی وہ کہنے لگا جی میں سنگل دیاڑی لگائی ہے فرمایا تو رات بھی تے لاندہ رہے ہیں نا عادتاں پہیاں جاندیاں نہیں وہ کہنے لگا بابا جی چوری میں نہیں جی چھڑنی پیر مہر علی شاہ صاحب فرمان لگے گامو تیری شرط ہے کہنے لگا شرط ہے فرمایا پھر ایک شرط میری بھی ہے حضور کیڑی فرمایا جا گامو جم جم چوریاں کر پر جدو چوری کردہ ہوئے میرا لحاظ کریں ویکھیں میرے سامنے چوری نہ کریں میں قیامت نو شرمندہ نہ کریں میں تیرا مرشد انہوں خیال آیا کہ مرشد کہہ رہے ہیں کہ گولڑے چوریاں نہیں کرنیاں تے بار پیاں کرو انہیں آکھیا بابا جی میں نے شرط منظور ہے پیر مہر علی شاہ صاحب نے وہ ہاتھ پکڑیا کلمہ شریف پڑھایا توبہ کی کرائی تو فرمایا جا تو میرا مرید میں تیرا پیر گامو جدو دروازے چ پہنچیا نا تے پیر مہر علی شاہ صاحب آواز دے کے فرما دے گامو مڑ کے کہنے لگا جی بابا جی فرمایا شرط یاد رکھیں کہنے لگا بابا جی بڑی یاد ہے نوجوانوں جڑے ویلے گامو ٹریا دی رات ویلا گجرات پہنچی آؤ عادتاں پئیاں نہیں جاندیاں کام ایک گھر چ بڑیا چوری پیا کردا ہے جدوں سامان اکٹھا کر کے چکن لگا کہندا بابے کہ حیران رہ گیا اس کمرے تے پیر مہر علی شاہ نفل پہ پڑھ دے اسی کمرے چ نفل پہ پڑھ دے گامو سامان سٹیا تے دوڑیا باہر آ کے کہندا یا اللہ شکر ہے پیرا نہیں ویکھیا شکر ہے پیرا نہیں بے کیا دور گیا دوسرے گھر چ بڑیا چوری پیا کردا ہے سامان اکٹھا کر کے چکے جڑ ویلے باہر نکلن لگا دروازے کل پہنچی آؤ پیر مہر علی شاہ نے دامن پکڑ لیا پکڑ کے فرمان لگے گامو حیا کر اوتھے نہیں سا ویکھدا ایتھے تے پیا ویکھنا بندے رب دے نظر کر کے تقدیر بدل دیں گے جڑے بابیاں دی نظر چاہ جانا پھر بابے تقدیریں ہی بدل دیں گے تقدیریں ہی بدل دیں گے وہ اجڑی پہ بکری چارے نا تے ڈیگر دا ویلا تے ایک بکری اجڑ جو وچھڑ گئی تے جیڑی بکری اجڑوں وچھڑی وہ بگیاڑاں جو گئی وہ بکری اجڑ جو وچھڑ گئی تے پیچھے بگیاڑ لگ گیا بکری ڈردی دور چلی گئی اچانک اونچی جگہ تو چھلانگ لگائی تے نیچے بگیاڑ نے بھی چھلانگ لگائی نیچے دلدل سی بکری دلدلے چ پھنس گئی تے
تے بگیاڑ بھی وہ بھی دلدلے چ پھس گیا تے بگیاڑ روے تے بکری ہسے بھگیاڑ روے تے بکری ہسے بھگیاڑ بکری بل ویکھ کے کہنے لگا ڈب کے میں بھی مر چلیا ڈب کے تو بھی مر چلیا میں رونا تو کیوں ہسنی ہے بکری کہنے لگی او او سورج وال ویکھ بھگیاڑ نے سورج وال ویکھیا تے کہنے لگا ڈیگر دا ویلا ہو گیا ڈیگر دے دن گیا محمد اوڑو کنوں ڈب جانا کہنے لگا سورج ڈبن والا شام ہون والی ہے تے ڈب کے دو میں مر چلیا میں رونا تو ہسنی ہے تے ہسن والی گل کیڑی ہے بکری کہنے لگی بے تھوڑی دیر دے بعد ہی شامہ پہ جانیاں نے میرے آجڑی میرے مالک نے بکریاں چار کے گھر جانا ہے انہیں باڑے چ جا کے بکریاں گننیاں نے بچ میں نہیں ہونا میرے سائنوں میریاں فکریں لگ جانیاں نے انہیں میں نو ڈھونڈنے آ جانا ہے انہیں میں نو ڈھونڈ کے کٹ کے لے جانا ہے بے میں اسنی آؤں تیرا کی بنے گا تیرا تے مالک ہی کوئی نہیں چیچا بطنی والے ہو قرب و جوار پہ ہونے والے ہو پتہ چل گیا پیچھے سائی جوندے ہون بچانے آئی جاندے سائی جوندے ہون تے بچان آئی جاندے نے سورہ یوسف پڑھ کے بیکھ لانی تے زلیخہ 7ویں کوٹھری چلے کے گئی سی پر جدو زلیخہ قریب آئی تے حضرت یوسف نے انج کر کے گھبرا کے دیوار وال ویکھیا تے دیوار وچ آپنو آپ دے ابا جان حضرت یعقوب نظری آ رہے انہاں دنداں دے نیچے انگلی لئی تے فرماندے نے نا پترا گناہ نہ کری نبی ہیں پتر بھی نبی دیں پترا بھی نبی دیں پڑپوتا بھی نبی دیں آپ بھی نبی ہیں اوہ پترا گناہ نہ کری دوڑ جا او پترا دوڑ جا جدو ابا جی نے آکھے نا دوڑ جا جدو مرشد آکھے نا دوڑ جا تے یوسف تالے لگے دروازے وال دوڑے 7 تالے 7 دروازے تلوارہ دروازے کھل دے جا رہے تالے ٹوٹ دے جا رہے پتہ چلیا سائیں جوندے ہون تے آئی جاندے نے سائیں جوندے ہون تے آئی جاندے تو بھی کوئی اپنے سر دا سائیں رکھی اوکھے والے کدرے آواز مارنی پہ جاندی کدرے سوکھے ویلے تے اوکھے ویلے اپنے ولی نو کدرے اپنے مرشد نو اپنے سائیں نو آواز دے میں ممبر رسول تے بیٹھا زندگی چے جدو پکارے ادو ہی آگے حیاتی چے جدو پکارے ادو ہی آگے کو سر دا سائیں رکھیں جنہوں اوکھے ویلے پکار سکے پھر ویکھی سائیں بوڑ پہن دے پھر سائیں آ جان دے انسان نو مشکلات جو نکال کے بھی لے جان دے